السلام علیکم ساریاں دوستاں بھراواں نوں۔ امید ہے کہ سارے بھرا ٹھیک ہون گے۔ ویڈیو میری توڑ تک سنیا جے، تہانوں مزہ آئے گا۔ جناب، گل ایہہ وے، میں نا اج توں نا 15-20 دن نا پہلوں میں نا اک بنائی سی ویڈیو۔ اوہ ویڈیو میں بنائی سی اک نا ایہہ چولاں دے خلاف۔ اوہ جناب، اوہدے وچ نا کوئی تھوڑا جیہا نا زیادتی ہو گئی اے میرے کولوں۔ تے میں نا اوہناں بھراواں کول نا، میں نا معذرت منگنا، معافی منگنا اوہناں کول، کیونکہ یار تسی میرے بھرا ہو، میں تہاڈا جگنی بھرا واں۔ جناب، گل ایہہ وے، اج تک میں تے کوئی دل دے وچ یا ذہن دے وچ کوئی گل نہیں رکھی۔ جے کسے مندی کیتی اے تے یار بھراوو، شہزادیو، میں تے ادھروں سن کے ادھروں کڈھ دینا، میں نا نہیں یار، بھرا نیں میرے۔ تے جناب، گل ایہہ وے کہ چلو میں وی تہاڈے نال ساں۔ غصہ تے چلو اس گل دا لگا کہ چل یار جگنی بنا تے لئی آ، تے اپنا وچ توں ناں نہیں لیا۔ میں یار گل ایہہ وے، ہر شے ایتھے بھراوا چھڈ جانی جے، کوئی کسے نال نہیں لے جانا۔ اگر جے کوئی کسے دی گل کردا نا، جے اگر اوہ انسان اوہدے نال ہے نا، تے فیر اوہنوں اپنی وی کرنی چاہیدی۔ چلو رونق میلے ہی سہی۔ تے اوہ جناب میں وی اوہناں دے نال ساں، ٹھیک ہے۔ تے چلو کوئی نہیں، اللہ تعالیٰ ساریاں نوں تندرستی دے۔ چلو اگے اسیں تے چول کھان جاندے ہاں، ہن ساڈے کول آپ ہی ٹر کے آ جان۔ تے یار ناراض نہ ہویا جے۔ تے یار جگنی اک نا، سمجھو کہ ملنگ جیہا بندہ ہے، یقین کر کے منیا جے، ملنگ ہی ہاں میں۔ اچھا، اوہ جناب گل ایہہ وے، چلو کوئی تھوڑا جیہا نظام جیہڑا نا کوئی ناراضگی والا کوئی مٹھا ہویا وے ساڈا۔ اوہ آہندے نیں یار ویڈیو توں بنا، اسیں تے ویڈیو وی ویکھاں گے۔ تے گل ایہہ وے کہ تے یار نالے میں نا تہانوں اک ہور آ جیہڑے ویڈیو ویہندے نا، میں اوہناں نوں پیغام دینا چاہنا واں، کیونکہ اوہدے وچ نا میرا تھوڑا جیہا نقصان ہو رہیا ایہہ جیہڑی میں ویڈیو بنا رہیا۔ اوہ جناب گل ایہہ وے سواریاں جیہڑیاں نا جگنی نوں نا بہت گھٹ آکھن لگ پئیاں نیں سپیشل۔ تے گل ایہہ وے کہ جگنی ایڈا وی چول نہیں کہ ہر اک انسان دی ویڈیو بناوے۔ تے میں نا جناب ویڈیو میں ایویں نہیں بناندا۔ تے گل ایہہ وے کہ تے تسی ایہہ دل دے وچوں خیال کڈھ دیا جے کہ اسیں جگنی نوں آکھیے تے جگنی وی تے ساڈی ویڈیو چا بنائے۔ جناب ویکھو، گل ایہہ وے عزت وی بڑی شے ہوندی ہے۔ تے میں جناب ویڈیو نہیں تہاڈی بنان لگا۔ تسی مینوں آکھیا کرو۔ ہیں؟ آ نہیں، تسی سپیشل کھڑیا کرو۔ آ کھڑیا کرو سپیشل۔ ویکھو گل ایہہ وے، مینوں تسی ایہہ دسو کہ بھائی جیہڑا کوئی میرے نال واقعہ ہوئے نیں، کوئی سواری آئی ہے، مینوں چھڈ کے ٹر گئی، اوہنے پیسے نہیں دتے، ہاں۔ جے سواری نال کسے نال رپھڑ پے گیا۔ ہاں۔ ویکھو گل ایہہ وے، میں تے اس موضوع تے گلاں کر رہیا کہ بھائی ایسے ایسے وی جی ہے نیں کہ بھائی کسے دا حق کھا جاندے نیں۔ ہاں۔ تے ویکھو ماشاءاللہ ساڈا تے پنڈ ہی ماشاءاللہ بڑیاں کرماں والا، پانی وی ساڈے پنڈ دا انج دا ماشاءاللہ، جیہڑا آوے پیوے تے پرت کے ایڈی چھیتی جان دا ناں ہی نہیں لیندا۔ جی گل ہے۔ تے پانی وی ساڈا اللہ تعالیٰ نے ماشاءاللہ بڑیاں نصیباں والا بنایا ہے۔ تے ویکھو جناب، گل ہے وے میں ویڈیو اس انسان دی بنانا نا کہ جیہڑا انسان کسے نوں دھوکے چ رکھدا ہے۔ غلط ہووے۔ غلط ہووے۔ تے ویکھو گل ہے وے جے میری جگہ تے یا تسی وی ہووو تے تہاڈے نال وی کوئی دھوکا کرے یا کوئی تہاڈے نال کوئی فریب کرے، ہاں۔ کوئی تہانوں کوئی داء لاوے، ویکھو جناب، گل تے اوتھے ہی مکدی ہے۔ ہاں جی۔ تے تساں وی اوہی کرنا جو میں پیا کرنا۔ تساں وی کدی اوہنوں آکھنا، کدی اپنیاں سہیلیاں نوں آکھ چھڈیا یا گوانڈھناں نوں آکھ دتا یا کوئی انج آکھ، تساں تے گل تے کرنی ہے نا۔ ہاں۔ اس واسطے ویکھو گل ایہہ وے، اس انسان واسطے گل کرنی چاہیدی ہے کہ جیہڑا انسان اس قابل ہووے۔ ٹھیک ہے۔ اچھا، تے چلو نا، ایہہ سواریاں وی ناراض نہ ہون، میں ویڈیو تہاڈیاں نہیں بناندا۔ ہاں۔ تے گل ایہہ وے کہ میں تہانوں بھوں چوں کوئی گل پیا دسنا واں، میں بھائی اوہدے واسطے ویڈیو بنانا واں کہ جیہڑے جگنی نال دوجا ہتھ کردے نیں۔ ہن اوہ ویکھو ہاں، گل سنو میری، ہن تسی دسو، ہن اوہ جیہڑیاں میں لالے موسے لے کے آیا ہاں سواریاں، اوہ مینوں اوتھے کھلار گئیاں، جانا وی ہے تے آؤنا وی ہے، 2000 دے پلیوں گئے ساڈے۔ ہاں۔ اندر گیا تے رات 10 وج گئے۔ اوتھے وی میں وزٹ وی وکھرا ہویا۔ ایہناں سواریاں کو کرایہ وی کوئی نہ لبھا تے اوہ وی کوئی نہ آئیاں۔ ایہہ مینوں پتہ یا میرے اللہ نوں پتہ میں جیویں آیا۔ تسی آپ ہی دسو ہاں، ایہہ ناانصافی نہیں؟ جگنی سچے ہی کلپدا ہے نا۔ تے جناب گل ایہہ وے، تسی جگنی نوں آکھیا کرو ویڈیو نہیں تہاڈی بناندا، کیونکہ میں ہاں، زیادتی نہیں کرنی تے ویڈیو نہیں بننی۔ ویکھو گل ایہہ وے کہ چلو ہن آوے نا، ہن اپنے پنڈ دا رہی ہے۔ اج تک میں اپنے پنڈ دی کوئی ویڈیو بنائی ہے جے کہ مینوں تھوڑا کرایہ دتا یا کسے زیادہ دتا؟ میں تے دید شرم ہی بڑی کر دینا کہ یار میرے نال کوئی گل نہ کرے۔ ہاں جی، ہاں جی۔ تے یار توں آ، میں حالانکہ جی نہیں جے کردے۔ ساڈے پنڈ دا اک ہور بندہ، یقین کر کے منیا جے، اوہ آہندا وے، تہانوں میرے نال کم ہووے تاں مینوں تہاڈے نال کوئی کم نہیں۔ ہاں۔ انج وی نہیں، کم تے گلیاں دے ککھاں نال وی پے جاندے نیں۔ تے جناب گل ایہہ وے تے میں خلاف اوہدے ویڈیو بنانا واں کہ تے جیہڑا کسے نال کوئی غلط کم کردا ہے۔ تے تسی وی میری جگہ تے ہو تے تساں وی ایہی آکھنا کہ واقعی گل جگنی صحیح کردا ہے۔ اچھا، ہن فیر اگلے پوائنٹ تے ٹر چلیے۔ اگلا پوائنٹ ایہہ سی جناب، میریاں گھٹ گئیاں سن اٹاں۔ اٹاں میریاں گھٹ گئیاں تے جناب میں جیہڑا نا کہ میں ٹر گیا اوتھے جتھوں اٹاں آندیاں۔ میں چل یار اوتھے جانے آں، چلو اٹاں ہور لے آؤنے آں۔ اوہ دن اک بندے نے لیا سی ٹھیکا اٹاں پٹن دا۔ میں اوہنوں آکھیا، میں کہیا یار مینوں نا اٹاں چاہیدیاں نیں۔ ایہہ کنی؟ میں کہیا یار 10 کو ہزار چاہیدی مینوں، اینی بڑی آ۔ آہندا اج تے نہیں، کل توں آویں ٹرالی لے کے۔ اچھا۔ آ کے تے اپنیاں اٹاں جیہڑیاں نا، اوہ توں لے جائیں۔ ایہہ ویکھو نا، گل سنو، ایہہ واقعہ ہویا نا میرے نال، اوہنے مینوں داء لایا۔ میں گل سنا رہیا، تہاڈے نال وی کوئی داء لاوے، تساں وی سجے کھبے گل سنانی اے۔ ہاں۔ ایہہ ساری گل ہوندی اے، بندے دا دماغ نہیں خراب ہوندا۔ میں کوئی پاگل نہیں کہ ہر اک انسان نوں مگے چاڑھ دیاں۔ نہیں، دنیا اتے رہنا بڑا اوکھا اے۔ ہاں، اوہ اچھا جی، مینوں فیر آہندا ٹرالی لے کے تے آ جائیں۔ میں کہیا اچھا چلو میں آ جاں گا۔ اوہ جناب، اوتھے نا اوہناں دا کوئی آٹے دا رولا بنیا سی۔ اوہ لو جی، مل چوں آٹا نہیں پیا لبھدا۔ میں کہیا آٹا تسی جنا آہندے او تہانوں جو نہیں دیندا لیا۔ اک تھیلا چاہیدا، دو گتھیاں چاہیدیاں نیں، تن چاہیدیاں نیں، چلو میرا بیانہ ٹر جائے گا۔ ہاں۔ اوہناں آکھیا یار چل دو تے نہیں، سانوں اک ای لیا دے۔ میں اوہنوں اک آٹے دی گتھی لیا کے دتی، میں اوہنوں کیتا پکیا، میں کہیا ایہہ لے پھڑ۔ اوہ جناب، میں کہیا ہن توں ایگری ایں؟ آہندا بالکل ایگری آں۔ میں کہیا سویرے آ جاں؟ ایہہ آ جائیں۔ لو جناب، میں نا اگوں نا سویرے، اینا شکر اے میں ٹرالی نہیں کھڑی۔ مینوں اوہدا وی 500 پے جانا سی، تیل دا وی۔ اچھا۔ میں اوتھے گیا تے مینوں آہندا یار آہ اٹاں نا مالکاں نے منگ لئیاں نیں۔ ایہہ اوہناں نوں دینیاں نیں تے توں دو کو دن کڈھ۔ اٹاں تینوں لبھ جاندیاں۔ اچھا۔ جے کوئی 2-4 ہزار ہے تے دے جا۔ میں کہیا پیسے تینوں میں دیاں گا سارے ای۔ تے توں اس طرح کر، توں اٹاں لدانیاں تے شروع کر، مینوں پتا لگے توں مینوں اٹاں دینا پیا۔ ہاں۔ اوہ جناب آخر چلو میں کناں کناں مار کے نا میں آ گیا۔ میں کہیا باؤ میں سویرے تیرے کول آواں گا، ایہہ آ جائیں۔ میں سویرے لبھ جاندی؟ آہندا لبھ جاندی۔ اچھا۔ ایہہ میری توں جے ویڈیو جے توں میری ویہنا نا پیا، تے میری گل یاد رکھیں۔ اگر ہن جتھے توں جگنی نوں ٹکر پیا نا، ہاں۔ تے یا جگنی تینوں نال لے آوے گا تے یا پیسے لے کے توں، اونج توں مینوں آہندا نا جگنی مینوں پیسے دے۔ ہاں۔ یا توں میرا نہیں وی سیں واقف۔ ہاں۔ اونج آہندا نا یار میں مجبور ہاں، پیسے دے یار، جگنی تے اللہ دی خیر اے۔ میں جناب تینوں کوئی اونج تاون تیرا گھر چھڈدا۔ ہاں۔ ٹھیک، انج نہیں کریدا ہوندا۔ اچھا، فیر کی ہویا؟ اوہ جناب میں اگلے دیہاڑے فیر ٹر گیا، مینوں بندہ کوئی نہ ٹکریا۔ دیہاڑے لنگھ گئے ست، اٹھ۔ اوہ جناب میں ویکھیا تے جناب اوہ نا اک بندہ اٹاں پیا پٹدا تے آپی باہر نہیں تے بیٹھے آ۔ تے مینوں آہندا، اوہ مرشد آ گئے، اوہ انج۔ میں کہیا یار مینوں لگدا ای اٹاں دینیاں نیں۔ اوہ مینوں آہندا اے گل ایہہ وے، ایہہ بندیاں نوں میں کھوانی اے روٹی۔ تے مینوں کوئی تھوڑے جیہے پیسے دے جا، تے اس طرح کریں 5 وجے نال نا ٹرالی لے کے تے آ جائیں۔ میں کہیا ٹھیک اے۔ اوہ جناب میں اوہنوں 2 وجے نال پیسے دتے نیں۔ تے پیسے دے کے جناب میں پنڈ ٹر گیا۔ پنڈ دے کے جناب میں جاندیاں پہلاں میں ٹرالی دا بندوبست کیتا۔ ٹرالی دا کیتا تے نال میں دو 1.5-1.5 لیٹر دیاں بوتلاں کھلائیاں، پہلاں منڈیاں نوں پیائیاں۔ میں کہیا بھائی ٹرو، اٹاں لدنیاں نیں۔ ہاں، مانگی۔ اوہناں آکھیا گل ای کوئی نہیں۔ اگے وی آہندیاں نیں یار توں جگنی بھرا ایں ساڈا۔ میں ویکھو نا گل اے وی کم نوں کم جو ویکھ نا، میرے واسطے اوہناں اینا کیتا اے، میرا وی تاں حق بندا نا، کل نوں آواز مارن بس۔ ہاں۔ اوہ جناب، اک نوں میں بہالیا رکشے تے، دوجے آہندے نیں توں جا کے سانوں فون کریں، موٹر سائیکلاں تیرے مگر۔ مینوں پتا سی نا آ جانا۔ اوہ جناب اوتھے گئے تے اوتھے نا ٹرالی وی جاندیاں نوں آ گئی۔ ٹرالی وی آ گئی تے لگیا میں اٹ نوں ہتھ پاؤن تے اودھروں نا منشی آ گیا۔ اوہنوں آہندا کھلو جا، کی کرن لگا؟ میں کہیا اٹاں لاہیاں نیں۔ آہندا کیہڑیاں لاہیاں نیں؟ ایہہ لاہیاں؟ ایہہ تے میریاں نیں۔ میں کہیا اوہ بندے نوں میں پیسے دے کے آواں، آہندا اٹاں آ کے چک لئیں۔ آہندا اوہ بندہ لیا تے آ کے توں چک لے، اوہنے تے سانوں ساریاں نوں داء لائے آ۔ اوہ تے کدے کدے ای توں لامے بھگتیے۔ میں کہیا اچھا۔ اوہ جناب میں نا 500 روپیہ دتا ٹرالی والے نوں۔ میں کہیا باؤ توں جا۔ ہاں۔ ہن میں جانے تے میری کٹ جانے۔ اوہ جناب ہن گل ایہہ وے، اوہ بندہ مینوں ٹکریا وے کوئی 6-7 دناں بعد فیر۔ اوہ جناب بندہ نا منہ انج نا سٹ کے تے بہہ رہیا۔ میں کہیا گل سن میری۔ توں انج منگدا تے ہور گل سی۔ ہاں، توں کیتا فراڈ۔ ہاں، توں مینوں لایا وے داء۔ تے گل ایہہ وے میرا باؤ، میرا پیا چلدا ای چینل جگنی وائبز۔ ٹھیک اے، تے کھول کے ویکھ لویں۔ ہاں۔ تے تیرے میں چک پھٹے وی دیاں گا۔ تے دوجے نمبر تے تینوں میں چھڈنا وی نہیں۔ ہاں، جے آکھیں گا نا کہ توں بھل جائے گا۔ تے کدی مچھیا، او مچھیا، کدی توں کدے جگنی نوں اک واری اکھاں دے سامنے آ تے سہی۔ ہاں۔ آ ویکھیں تے کوئی پیسے انج کڈھدا جیویں مکھن چ وال کڈھی دے نیں۔ اوئے ہوئے۔ ٹھیک اے، اتے یار گل سن، توں لے کے کھا لینا۔ ہیں؟ مینوں دس تیرا کی بن جائے گا؟ یار ویکھ نا گل، یار ویکھ، ایہہ جا کسے نوں کوئی داء لاندا ہے نا یار، بھاویں جڈا وی کوئی درویش ہووے ہاں، ہاں۔ اوہ بندہ پیسے نہیں جے چھڈدا۔ ہاں جی۔ داء لوان والے نوں۔ ٹھیک ہے۔ تے گل ایہہ وے کہ کسے نوں داء وی نہیں لانا چاہیدا۔ میں اوہ بندے دی گل مینوں بڑی رڑکدی سی بھئی میں پھسیا ہاں کم وچ۔ نہیں تے میں سمجھو کہ اوہ بندے دا توں گل شروع ہو گئی۔ ٹھیک، اوہدا وچ ذکر ہوندا رہوے دا، اوہنوں پتہ ہووے دا کہ بھائی میں ہن نا گڈی چڑھ گئے ہاں۔ ٹھیک۔ میں مشہور ہون لگا۔ میں مشہور ہو گیا۔ ویکھو نا کوٹ خضری ویکھو نا وسدا پیا۔ ہاں۔ اوتھے بڑے جی ویڈیو ویہندے نیں پئے۔ ٹھیک ہے۔ تے اج دی ویڈیو میری ہن جنھے ویکھی نا، اک نے ضرور اوہدا جا کے بوہا کھڑکانا، مچھ آ ویکھ۔ اوہدے پیسے دے آیا، نہیں رہ چنگا جائے گا۔ ٹھیک ہے۔ تے ویکھو گل ایہہ وے، میں گل اوہ کر رہیا واں کہ ویکھو گل ایہہ وے، بندہ جے آکھے نا میں اودھروں داء لا لواں، اودھروں لا لواں، اودھروں کھوہ لواں، اودھروں لا لواں، میری اک گل یاد رکھیا جے، کوئی بندہ کسے نوں داء نہیں جے لاندا۔ کوئی کسے نوں داء نہیں لاندا۔ جو اگر جے لاندا ہے نا، تے اوہ اپنے آپ نوں لاندا ہے۔ انج ای گل۔ ٹھیک ہے، ایہہ تے اسی دیندار ہوواں گے۔ ہاں جی۔ او اللہ دے بندیو، جے کسے نوں دے نہیں نا سکدے تے اوہدا حق کھوو وی نہ۔ تے جناب ویکھو گل ہے، چلو دکھ ہویا، چلو چھڈو پراں اس گل نوں، اوہ فیر اگلے موضوع تے گل ہووے نا، جیوں جیوں دن لنگھن دے۔ تے جناب گل ایہہ وے، چلو آہستہ آہستہ ویڈیو چھڈی سی وچ، تے چلو ساڈا ذہن فیر اس موضوع تے آ جائے گا۔ تے جناب تہانوں جیویں اوہ اپنے یار والی ویڈیو سنائی سی نا، تے نال پچھے حاجی عالم لوہار صاحب گا رہے سن جگنی، ہیں، اس انداز دے نال جگنی تہانوں فیر نچ کے وی راضی کرنا پیا نا۔ تے تہانوں جناب میں نچ کے وی راضی کر لاں گا۔ تے جناب گل ایہہ وے اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ تے جناب میں تہاڈا بڑا ہی شکر گزار ہاں، تساں جگنی نال بڑا پیار کیتا ہے۔ تے او جناب میرے نال ایہہ مچھ نے وی بڑا پیار کیتا ہے۔ تے جدن میں مچھا مینوں ٹکر پیا نا، تے ایہنوں فیر دساں گا پیار کیہنوں آہندے نیں۔ ہاں۔ تے جناب چلو، اللہ تعالیٰ سب دی خیر رکھے۔ اور جناب میرے چینل نوں اور سبسکرائب تے اور لائک کریا جے، تے اور اپنے شیئراں اگے وی عرض کریا جے۔ تے لو جناب، ایہہ ساڈا جگنی آ گیا فیر۔ ہاں۔ تے جناب گل ایہہ وے، میں کوئی کسے دی ویڈیو نہیں بناوندا۔ یقین کر کے منو، ایہناں تساں وی آکھنا ہے کہ یار سانوں داء لگا ہے۔ نہ کریا کرو انج، میں نہیں کسے دی بناوندا ویڈیو، میرے تسی کہ بھلیکھے چ رہوو، جگنی سانوں لے جائے تے میری ویڈیو بنا دیوے۔ تے ایہہ میرا تسی چینل ویکھو، خوش رہوو، آباد رہوو۔ اللہ تعالیٰ جیہڑا نا کہ ساریاں نوں تندرستی دے۔ اس دنیا دے اتے جنے وی بیمار نیں، اللہ تعالیٰ ساریاں نوں شفا دے۔ ٹھیک ہے۔ آمین۔ ویکھو ہاں تے جناب ویکھو دعا ہی منگنی ہے۔ لینا دینا قسمت برات دا ہوندا ہے۔ روٹی اللہ پاک دے ہتھ، بندے دا ہتھ وس ہوندا نا، اوہ کدے نہیں دنیا مک جاندی۔ جناب گل ایہہ وے، حیلے نال وسیلہ جے، ہمت نہیں کھلارنی، ہمت نوں جوان رکھنا ہے۔ لو جی اسی انج آں تے انج ہو گیا، نہیں، حالاتاں دے نال لڑنا ہے، ایہناں نوں لڑ کے وکھانا ہے۔ ٹھیک ہے، تے روٹی سانوں اللہ پاک دے گا۔ پتھراں چ کیڑیاں نوں رب روٹی دیندا، اسی تے فیر انسان آں۔ ٹھیک ہے، کسے نوں ویکھ کے تے سڑیا نہ کرو، اوہ کھاندا پیا، اوہ کھاندا پیا، اپنے اپنے نصیب نیں۔ اللہ تعالیٰ ساریاں نوں دوے۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ خوش رہو۔